یہ شام آ گئی پھر اس نو مارن نال اس دے بابے دے تڑپن دا کیا تعلق ہے؟ یقیناً سادات دی نگری ہے، ادھے تو زیادہ مجمع سادات دا اسی پہلے میں معافی طلب کر رہا۔ روایت نہ ہوندی سید میں کدے نہ پڑھدا، جھوٹ بولا میں علیہ دا مجرم ہوا۔ ظالمان دے تو موجزہ ویکھنا ہے تے تو حسین دے سر تو ویکھ، میں معصومہ دے چہرے تے ظلم کرداں۔ سپاہی آدھے معصومہ نو مارن نال حسین دا کیا تعلق ہے؟ بے دینہ دا راز دا محرم کربلا دے میدان چکلیا، میں شبیر دے گل تے پہلی ضرب چلائی، حسین نہیں بولے، دوجی ماری نہیں بولے، تیسری چلائی، حسین نہیں بولے، میں چوتھی ضرب چلاون دا ارادہ کیتا، اس سے حسین دی میرے ہنجر ہاتھ پایا۔ ظالم آدھے میں ہنجر ان چھوڑایا، معصومہ دا ہاتھ زخمی ہویا، پیو دے سامنے میں سیدزادی دے چہرے تے ظلم کیتا، جیڑا حسین تروں ضربت نہیں بولیا، اچھا وین کر گیا دے غازی کوئی وس لگ دئی تیلا، میرے سامنے میرا قاتل میری دین مرے۔ مرکبہ مرکبہ مرکبہ، حق ادائی کر رہے ہو، چیلم والی دیوار انجی آئے بلند ہو منی چاہی دیئے، توڑی نسل آباد ہوئے۔ ظالم آدھا منو پگ لگ گیا، جد حسین نو تڑپاونا ہوئے، شبیر نو مارن دی ضرورت نہیں، حسین دے سامنے حسین دے سینے تے سمنا لی، دی کو جنک چڑھے وہ لفظ سامنے آ گیا ہے۔ کربلا تو لائے کے سیدزادہ شام تک جتے منزل ہون دی کافلے دی، معصوم حسین دووے ہاتھ چہرے تے رکھ کے یتیم بچیاں دے درمیان لک دے آن۔ اللہ کرے میرا اشارہ تو سمجھ آ جاوے۔ ایک منزل تے سینوں میں لیلہ پچھیا، حسین دی جی بالاں دے درمیان کیوں لک دے ہو؟ بی بی آدھی اممہ اس واسطے لک دیاں ہو سکتا ہون شمر میں نہ سو جانے، اممہ ہر منزل تے ظلم کر دے، اممہ اتنا مرین دے میرے رخسار پٹ گئے، اماں میرا وارث جو کوئی نہیں، اماں میرا چاچا غازی ہویا، اس ظالم کو لو پچھے آ جو میرا جرم کیڑا ہے۔ مرحبا مرحبا، وین قبول ہو جا وین، پھر بھی ظالم نہیں چھوڑے دا، حق لاڑے دا، کتھے گئی ہے حسین دے سینے تے سمنا لی۔ یا سیدہ من حوصلہ دے سو، دو درد مخدومہ دے میں ازادارہ دے حوالے کرا، میں صدقہ تھیوا۔ سپاہی دی آواز ہوندی یہ گل اس ویلے دی جد حسین کربلا جیندے آن، ظالمہ ہون کیوں مرے دے، بے دین آدھے تو موجزہ وکھنے تو شبیر دے سر تو ویک، میں معصومہ دے چہرے تے ظلم کردہ، دعا پہ مقدہ سنی ہوئے تے ساڑا مہمانے، اس پورے مجمع شیعہ زادار نہ ہوئے جڑا ہونا ہائے بھی نہ کر سکے، اس ظالم معصومہ دے چہرے تے ظلم کیتا ہے، حسین دے سارا لسانگ جھک دی آئیے، اچھا ویڑ کر کے آدھنے آلیا کوئی وس لگ دائی تیلا، شمر میرے سامنے میری دینو۔ جزاؤکم اللہ، سیدہ پرسہ قبول فرماوے، زندہ نو ملیا جدی چھت کوئی نہ ہا، آدھرا دویلہ سید الساجدین آدھن میں بین دیو کی حالت ڈٹھی، میں ڈٹھا ہے میری بین زندان دا تیسرا چکر انج لایا ہے، جی میں سال دا بچہ اپنی ماں دے پاسے بہندہ ہے، حقل مار کے آدھنے معصومہ کیا ودی گولیں دیاں میں، اچھا وین کر کے آدھی سجاد دعا مانگ پیو دے مرن دے بعد دیاں زندہ نہ رہا۔ واہ بھائی واہ، جڑے اولاد علیہ زادار بیٹھے ہو، بیرا مرون جی کیا گولیں دیاں میں، آواز انہیں دل بن گئی ہے، تھوڑی دیر سمجھاوا، کوئی پتھر مل جاوے یا تھوڑی دیر سر تلو رکھ کے نندر چکر رہا، کڑیاں کنج کے رنہ تیرا مہاری امام تے وین کر کے آدھنے پتھر کیوں گولیں دیئے، آج سجاد دے سینے تے سمپو، بی بی آدھیے تیرے سینے تے کیویں سمّا، تیرے سینے تے دو مندہ تاؤ کے، اچھا سینے تے نہیں سمنا بیرا دی جو لیے سمپو، زخمی سر بیرا دے زخمی زانو تے رکھا سو، وین دیر سارے کیتے سو ایک کی سنانا ہے توڑا وین بلند ہو جاسی، اچھا وین کر کے آدھی سجاد جڑے قیدی زندان اچ مردے انہاں نو کفن کتھو مل رہا ہے،
آواز دے کفن یزید دے خزانے چ مل رہے بی بی آدھی میں جو مر پوا منو یزید دے خزانے دا کفن نہ دے وے سجادہ دن میں نو شام غریب کر چھوڑا ہے دفن کی میں کرا اچھا وین کر کے آدھی اس سے میلے چولے نال دفنا چھوڑے میں اللہ دی بارگاہ چاکسا میرے اللہ میں غریب پیو دی غریب دیا ادرا دویلے میرے امام نو بلایا کون روے نالی سیدہ دے میری چھوٹی بہن سجاد وصلہ تیری بہن نہ روے مظلوم فرمایا پیو نو ملسی تے نہ روسی حسین دا بے ترتیب کٹا یا سر سجاد دے ہتھا تے آیا بابے دا سر چاہ کے زندان دے ادوشکارا کھلوتا حافظ کفائے صاحب اس جملے نو سجا کے عاشق شاہ جی پڑھ دیا جڑا ملن پہ آویند ہے او دیاں رگائیں چخون جڑا ملاون پہ آویند ہے او دی اکھا چخون جس نو ملن پہ آویند ہے او دے کنہ چخون مرحبا آزادارو آنسو نال پرسا دے منا لیو توڑی معرفت نو میں سید دا سلامے بس ازائی لہجے چوین سوناما زندگی دا پتہ کوئی نہیں جیویں جیویں بابے دے خون دی خشبو 4 سال دی معصومہ نو محسوس ہوئی میری سین تلیاں ٹیک کے اٹھ دی آئی دی بھی آدھی سجاد انج لگ دے میرا بابا میں نو گنن آیا ہے ہاں تو ولی مطلق دی ولی دیئے تیرا بابا تے نو گنن آیا ہے سید جدہ پک لگا سنا جو میں پیو نال ونجنے ہے کوئی دی والا قدردان جڑا آئے بلند کردہ ہوئے ٹردی اتھائی جتھے علی دیاں زخمی دیاں نکے نکے ہاتھ جوڑ کیا دی علی دیاں زخمی نوا میں حسین دی یتیمہ میں حسین دے سینے تے سمن آلی میں کربلا تو لے کے شام تائیں توڑے نال آئیا اگر میری وجہ تو کہیں دا دل دکھا ہوئے منو یتیمہ سمجھ کے معاف کر چھوڑ توڑا بلا ہو جاوے توڑی ہائے قبول ہو جاوے بھائی تھوڑا سہارا دیو پہلا وین ازادارہ دے حوالے کرا ایک کفیت دی صدر پڑھا جڑے ہون تک شامل نہیں ہوئے جڑے کسی سوچ چ بیٹھے ہو کوئی دی بابے دی ملاقات واسطے ترس دی ہوئے میں نو ہائے کر کے جواب دینا آزادارو اس دینو پیو نہ ملے اسے دی جولی چ بابے دا کٹا یا سر آ جاوے اللہ جانے وہ زندہ راسی یا مر ویسی طویل مدت دے بعد معصومہ دے یا چھوٹے چھوٹے زخمی ہتھاں تے ہائے مر جاوا بابے مظلوم دا کٹا یا سر آیا ہے اے جی میں پیو گھر نہ ہوئے تے شام نو واپس گھر ولے چھوٹی دی جولی چا باندھیے داڑی چم دیئے گالے چبائیں پان دیئے جس بندے نے اس بات دا پتہ آوے او دا وین میرے کن تک آوے پھر شکایت کر دیئے بابا تسا گھر کوئی نہ ہو میں نو ماں جن کیا میں نو بیڑا جن کیا میں نو بھائی ماریا ساریاں شکایات بابے نو سنویں دیئے آئے مر جاوا آج مدت دے بعد معصومہ دے ہتھاں دے پیو دا سر آیا ہے انج خونچ بابے دا غلطان سر بابے دی زخمی داڑی آبرو کٹے ہوئے ہونٹ زخمی چہرہ زخمی پیشانی ویچ نیزے دا زخم جرت نہیں میں امام دے سر دے سارے زخم سناوا مقتل پہ آدیے معصومہ بابے دی زخمی داڑی اپنے زخمی رخسار نال ملائیے جڑے نوجوان ہو جنہ دے گھر رچ بیٹیاں یا چھوٹیاں بھیڑن بانجیاں یا بطریاں اس جملے نو محسوس کرے آئے بابا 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 جیڑا تیرے سینے تے سوار آئی اس میں نو بڑا ماریا آوازوں دے بابا مدت ہو گئی ہے سکینہ نو کربلا ہون تائیں یاد اگلا وین کر گیا دیئے بابا میں کیویں بول سکتیاں میرا قسم زندہی تے لاش تے گھوڑے بج گئے اگلا وین کر گیا دیئے بابا نہیں بول سکتی میرے اکبر دے سینے چلوہے دی برچی ماری اگلا وین کر گیا دیئے بابا میں وین دی رہیاں چاچے غازی دے سارے چلوہے دا گرز مارا ہائے کرو یار ہائے توڑے واسچ ہے آنسو توڑے واسچ نہیں ہر رضادار ہائے بلند کرے اگلا وین کر گیا دیئے بابا میں کدے نہ رون دی ارمان تائی آئے جڑا سب کو لو چھوٹا ہاں انہوں ڈھیر مارا
بابا میرے اصغر نو پہلے او تیر مارا نے جڑا بجدے ہوئے گھوڑا نو مارا ہے بابا میں ویندی رہیاں میرے اصغر دا لاشا نیزے نال قبر چچایا بابا مر گئیوں وہاں منظر میں نہ ویکا اولی زالا میرے اصغر دے گلو تے خنجر چلایا اصغر دا سر سجے ڈے پیا دڑ کھبے ڈے پیا غریب دا وین بلند ہوئے اچھا وین کر گیا دنے معصومہ میں جو مدت بعد مل لڑایا منو اپنی رمان سراویا آج زندان دی گرمی ہے منو میرے پتران دے رمان کیوں سنویں دیئے آواز آدھے بابا تیری عبادت دی قسمیں توانو توڑے پتران دے رمان اس واسطے سنائے آواز آدھے بابا مسلمانہ کربلا اتنا میرے ویرہ کو نہیں ماریا جتنا شام سکینہ مرحبا مرحبا وین قبول ہو جاوے آواز آدھے بابا میری کمر جھوک گئی ہے بی بی یاد نے بابا میریاں پسلیاں تروٹ گئیاں آواز آدھے بابا مسلسل جاگن دی وجہ تو بابا میری نظر کمزور ہو گئی دیالا بندہ تے آئے کردہ آوے بی بی یاد نے وے اجڑی دا بابا پیاس دی شدت دی وجہ تو میرا گوشت ہڈیاں تو علیحدہ ہو گیا نسل آباد ہوئے بی بی یاد یہ بابا ایک واری یکی گول دیدے چہرے تو ایک اچھا وین کر کے یاد نے بابا میں 4 سالائے بڑھری تھی مرحبا روون والا چاچا نسل آباد ہو جاوے تھکنا نہیں موکانیوں ایک منظر بلند کرو توڑی طبیعت جڑ گئی ہے تے میں ماتم اللہ وین سنا دے حسین دا وین آئے معصومہ او جو مرین دے رین تیرے کول کوئی گواہی ہے یا کوئی نہ توڑی ہنجتے مسافرہ شام دی مورے تسا گریا کرنا لے ازادار ہو جے تسی شامل ہو بی بی آدھیے بابا میرا باکر گوائے آواز آدھے بابا میرا سجاد گوائے آواز آدھے بابا علی دیاں میریاں گوائے حسین آدھنے تا تیرے رشتہ دارے کوئی بھی آئی گواہے یا کوئی نہ تیری سیدہ لیو پیو دا سار چاکے چھوٹے جے چہرے دے سامنے لے آئیے بی بی آدھیے جبرائیل دیاں پرانت سمنالا ایک واری اکھی کھول دیدے چہرے تو ایک رو رو کے ودیا دیئے روح سار گواہر آئیو دی تیڑی دے جیوے ظالم ظلم کمائے او پہلے چادرہ لٹیاں مرحبا پرسہ قبول ہو جاوے شالا مال نصیب ہو نوجوانو ایڈی سونی مکانڈے بنا لے اے اگلا جملہ توڑے حصے دے جی میں 1000 دفعہ کا رو رو کے بدے یاد نے روح سار گواہن آئیو دی دیڑی دے جی میں ظالم ظلم کمائے او پہلے چادرہ لٹیاں بلاؤ نے ازادارو عاشق پیر اجازت دیو اگلا وین بڑھاؤ کھائے غلط پڑا میں توڑی جدہ دا مجرم ہوا ازادار ماتم نہ کر رہے جانن دیا باس آنے اگلا وین بھائی جان پاکستان ایرانی روزہ خان ذاکرین پڑھ دین حسین دا وین آئے معصومہ میری اکھ کھلی ہے میں دکھائے تیرے سجے رخسار دے کوئی کالا نشان ہے بی بی یاد نے بابا تیرے قاتل دے ہاتھے کوئی لوہے دی انگوٹھی آئی بابا حسین جو ظلم کمایا ہے معصومان دا چہرہ زخمی ہو گئے اچھا وین کر کے یاد نے دیر ہو لگئی آئی او ویچ سفران دے وہ یہ سمت دا پاک نگینا بی بی یاد نے صاحب چھوٹی قائدان
نہیں تھکو نہیں موکاڑیوں اگر نوجوان بھائی ماتم دے نہ جڑ دے میں اگلا وین کدے نہ کردا سیدزادہ حکم دیتا نے ڈھیر سارا ماتم کیتا نے آؤ میرے نال ازادار بن کے ماتمی بن کے ماتم اللہ ہاتھ چاہو تے سینے تے لے آؤ اکیے وین دے بعد معصومہ دا آواز بند ہو گیا ہے ہائے مر جاوا بڑا مطمئن جا ذاکرہ سجادہ وین آیا ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا عَلَيْهِ راجعون علی دی جی دا ماتم بلاند ہوئے اگل مار کے آدھنے سجاد روندہ کیوں ہے آواز ہو دا یمہ میں نہ رواں تے کون روے عابد تیرے رومن دی وجہ کیا ہے سجاد رو کے آدھنے کہہ دے اوکھی تو ڈر گئی سکینہ اماں مر گئی میری سکینہ ہاتھوں ماتمی سر دے لے آؤ رنے سجاد تے رو رو کے ودا دے نال بابا دے ٹور گئی سکینہ اماں مر گئی میری سکینہ انج نہیں شرم کریں دے بیٹھے ہو میں توڑی محبت چھڑا پڑھدا ایک باری ہاتھ چاہو تے سر تے رکھو تے سالہ کے آلیو پردہ بن گیا فضا غسل دیون دا ارادہ کیتا سیدزادہ آل محمد دا غسل مقصد طہارت نہیں مقصد تحفظ شریعت ہے دائی ماتم کریں دی باہر آئیے سجادہ نے دادی کیوں رو دے ہو بی بی آدھیے تیری بین دا دکھ روین دائے اممہ کیڑا دکھ روین دائے میری سین رنے اچھا وین کھر کے آدھین پیاسے بابے کوئے نہیں بولیں دی ہائے مر کے بھی موتے پانی نہیں پوے مرحبا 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 چیلم نہ ہوندہ میں اگلا وین نہ کردہ جتنے سیدوں منو اجازت دیو ہاتھ چاہ کے اجازت دیو پڑھ دے ماں اگلی روایت جھوٹ بولا میں توڑی دادی دا مجرم ہوا صحب روزہ تر مظلومین آدین اللہ دی کائنات دا پہلا جنازہ ہے شاویں نالائی کہہ دیئے جہدہ جنازہ چاہیا ہوئی کہہ دنے مرحبا رسیاں لی بہن دا جنازہ کڑیاں لے ہتھاں دے چایا سجاد بازار شام چایا انہوں روایت دی قسم چاہیے شام دیاں کمینیاں عورتاں سکینہ دے میت دے پتھر مارنے شروع کی دین ایک کالے برگی آلی بی بی ہے جیڑی رو رو کے ودیا دیئے